میرے امام خیمے آتے آئے بیٹی نو سینے دے نال لایا لا کے پیار کیتا کر کے آندن تھیے میں تر چلے آماں تم اپنی امی دے کول رویں گی سکینہ نے پاپے نو چپا ماریا مار کے آنکھیاں پاپا جان دیوار منوے نہ دس دے وہ یتیم کنو کھندین میرے امام نے بیٹی نو سینے دے نال لایا لا کے آنکھیاں نیتی ہے جنہ دے باپ تر چاول انہاں نو یتیم کھندین سارے خیمیاں دے وچ آواز آ رہی ہے سکینہ یتیم ہو چلی ہے رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما محبنا درود پا پڑھی الصلاة کوئی لب خاموش نہ رہے بڑی محبت دے نال بڑا برکتاں والا دیاڑا ہے تے ہر بندہ امام علی مقام حضرت امام حسین دی بارگاہ وچ حاضری سن لگوانی ہے درود پاک ڈٹ کے محبت نہ پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلى آلك واصحابك يا حبيب الله مل کے پڑھیں الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك واصحابك يا خاتم النبيين افضل ہے کل جہان سے گھرانہ حسین کا پڑھیے افضل ہے کل جہان سے مل کے پڑھیے افضل ہے کل جہان سے سارے آندہ کی دا محبت نہ پڑھو افضل ہے کل جہان سے کرانہ حسین کا افضل ہے کل جہان سے کرانہ حسین کا اور نبیوں کا تاجدار ہے
نبیوں کا تاج دار ہے، نانا حسین کا سر دے کے دو جہاں کی حکومتی خرید لی، سر دے کے دو جہاں کی حکومتیں خرید لی، مہنگا پڑا گیا یزید کو سودا حسین کا، مہنگا پڑا یزید کو سودا حسین کا، پڑھیے افضل ہے کل جہان میں گھرانہ، ایک پل کی تھی بس حکومت یزید کی، نہیں بولے سبحان اللہ، ڈٹ کے جڑا لنگر حسینی تے پلیا بولے گا سبحان اللہ۔ ایک پل کی تھی بس حکومت یزید کی، صدیاں حسین کی ہے زمانہ کا، صدیاں حسین کی ہے زمانہ، مٹی میں مل گئے ارادے یزید کے، مٹی میں مل گئے ارادے یزید کے، لہرا رہا ہے آج بھی پرچم حسین کا، لہرا رہا ہے آج بھی پرچم۔ اللہ کریم دے حمد و ثنا تو بعد درون نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شفیع سراکت اللہ ملجا و مأوى جنابی احمد مجتبہ حبیب کبریا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم عبدی پاک بارگاہ عالیہ اندر ہدیہ نذرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو، اج دا دن جمعۃ المبارک دا اور 10 محرم دا بڑا ہی قیمتی دن، بڑا ہی پاکیزہ دن، بڑیاں شانہ والا، بڑیاں عظمتاں والا دن ہے۔ دعا ہے کہ اللہ کریم اس دن دے صدقے ساڑھے سب دی ہر نیک خواہشات نو اللہ پورا فرمائے۔ آئیے قرآن مجید فرقان حمید دی ایک آیہ کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ نے ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، اے بندے اے انسان اسی تینو ضرور بالضرور ازماواں گے۔ اللہ فرما رہا ہے، تاکید ہو رہی ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، اے انسان بندے اسی تینو ضرور بالضرور ازماواں گے۔ عرض کیتی یا اللہ کی میں ازمائیں گا؟ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، رب فرما رہا ہے بندے تینو خوف ڈر دے کے ازماواں گے۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، فرمایا تیرے تے 5 پرچے اساں پانے نے، 5 امتحان بندے تیرے کو لوماں گے۔ پہلا امتحان فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، خوف تے ڈر دا پرچہ تیرے تے پاواں گے۔ وَالْجُوعِ، فرمایا تینو بھوک تے پیاس دے کے ازماواں گے۔ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ، تیرے مال دے وچ گھاٹا پا کے تینو ازماواں گے۔ وَالْأَنفُسِ، اللہ فرماتا ہے تیری جان لے کے تینو ازماواں گے۔ وَالثَّمَرَاتِ، اور 5واں پرچہ اللہ فرما رہا ہے تیری جڑی تیرا پھل تیری اولاد وہ بھی تیرے کو اسی لے کے تینو ازماواں گے۔
عرض کیتی یا اللہ اگر انہاں پنجاں دے اتے میں کامیاب ہو گیا تو پھر دیویں گا کی؟ اللہ فرماتا وبشر الصابرین، فرمایا او صبر کرنے والے ہو پھر تواڈے واسطے خوش خبری ہے اس جنت دی جس جنت دے نیچے حوض کوثر دیاں نہراں پیاں وگدیاں۔ یاد رکھے جی یہ 5 پرچے 5 امتحان ہر بندے دے کول ہونے نے زندگی دے اندر۔ عرض کیتی یا اللہ کٹھے لویں گا؟ آکھیا نہیں، میں کدے بھی اپنے بندے نو تکلیف انہی کو دینا جنہی کو پار چک لوے، برداشت کر لوے۔ آکھیا میں کدے کدے لواں گا زندگی دے وچ، کدے کدے ایک ایک کر کے میں لواں گا۔ میری ملت نوجوانوں یاد رکھنا، اللہ نے یہ 5 پرچے ہر بندے دے کولو لینے نے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے بھی یہ 5 امتحان دیتے۔ 5 امتحان دیندیاں دیندیاں اللہ دے نبی نو 120 سال لگ گئے، 120 سال۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم جس وقت حسین دنیا تے آئے نا، سرکار نے انج کر کے اپنے ہاتھاں دے وچ امام علی مقام حضرت امام حسین نو لیا، آپ نو بشارت بھی دیتی گئی، تعزیت بھی کیتی گئی، بشارت خوش خبری اس واسطے مبارک دیتی گئی، مبارک ہوئے رب نے پتر دیتا ہوئے، تعزیت جبریل نے اس واسطے کیتی، حضور حضرت امام حسین دے ایتھوں گلے دے تو بوسے پہ لے رہے نے، چہرے تو نہیں گلے دے تو، تے جدو گلے تو بوسے لے رہے جبریل نے بور کے آکھیا یا رسول اللہ تعزیت اس واسطے کہ تیرے اس پتر نو تیری ہی امت دے لوگ شہید کرنگے، تیری ہی امت دے لوگ جس مقام تسی بوسے لے رہے ہو اس جگہ تے گردن تے تلوار چلائی جائے گی۔ میرے ملت نوجوانوں میرے کریم آقا نو دس دیتا گیا، حضرت علی نو بھی پتا، فاطمہ نو بھی پتا، اور مدینے دی گلی دے ایک ایک بچے نو پتا حسین نو شہید کر دیتا جائے گا، ظلمن شہید کیتا جائے گا۔ اچھا جدو سارے نو پتا سی نبی پاک نو بھی پتا سی، چاہی دا ایسے کہ نبی پاک ہاتھ اٹھا کے دعا کر دے یا اللہ امتحان نہ لے کے آئیں حسین دے ہوتے، چاہی دا سی مولا علی بھی دعا کر دے جڑے سارے دیاں مشکل کشانے حاجتاں پوریاں کر دینے، انہوں نے چاہی دا وہ بھی دعا کر دے یا اللہ حسین میرے پتر دوتے امتحان نہ لے کے آئی، چاہی دا سی سیدہ فاطمہ بھی دعا کر دیاں کہ میرے پتر تے امتحان نہ آئے، لیکن انہاں ای دعا نہیں کی تھی، انہاں کیا کہ اللہم آت الحسین اجروں و صبر یا صبروں و اجرا، اے میرے اللہ امتحان ضرور حسین دے کولوں لئی، امتحان بھی لئی، اجر بھی دیویں، صبر بھی دیویں تے پاس بھی کر دیویں، اجر بھی دیویں، صبر بھی دیویں تے پاس بھی کر دیویں۔ میری ملت نوجوانوں یاد رکھے آج اسی اپنے بچیاں نو اچھے سکول دے اندر اچھی اکیڈمی رکھوانے ہیں تاکہ ساڈا بچہ کامیاب ہو جائے، اگلی کلاس دے اندر چلا جائے۔ تسی دیکھو ایک بندے نے پورا سال اپنے بچے نو اچھے ٹیچر دے کروں پڑھوایا ہے تے آن ٹائم تے جدوں پیپر دی واری آئی تے باپ اپنے پتر نو آکھے یا اساتذہ نو آکھے کہ میرا بیٹا امتحان نہیں دے گا، اساتذہ بھی آکھن گے، بیٹا بھی بول کے آکھے گا بابا جی لگ دے تواڈی طبیعت نہیں ٹھیک ہے، میں پورا سال پڑھیا ہے، تسی کیویں دیاں گلاں پہ کر دے ہو؟ کوئی باپ نہیں کہندا کہ میرا پتر امتحان نہ دے۔ میری ملت نوجوانوں امام علی مقام حضرت امام حسین دے جتنے حضور سیدہ فاطمہ حضرت مولا علی انہاں دعا اے نہیں کیتی کہ امتحان نہ لئی، کہ یا اللہ جے لینا ہی تے لئی، صبر بھی دینا ہی ہے، اجر بھی دینا ہی تے نالے کامیاب بھی کرنا ہی، کامیاب بھی کرنا ہی۔ پھر انج دا کامیاب کیتا، علی دا پتر انج دا کامیاب ہویا، رہندی دنیا تک جنج دی پوزیشن حضرت امام حسین لئی، نہ کوئی لے گا تے نہ کسے لئیے۔ میری ملت نوجوانوں یہ 5 امتحان اللہ دے نبی ابراہیم دے اتے آئے، سارے بھوک دا بھی آیا، پیاس دا بھی آیا، مال دے وچ کاٹے بکریاں دے وچ بھی آیا، پھر ازمائشاں بھی ہویاں، سارا کچھ ہویا تے 120 سال اللہ دے نبی ابراہیم نو لگے تے جدو ابراہیم نو لگے تے پھر اللہ نے فرمایا قال انی جاعلک للناس اماما، اے ابراہیم تو کامیاب ہو گیا ہے، ہن تینوں سی امام بناواں گے، لوگاں دا امام بناواں گے۔ آئیے پھر سنیے قرآن، ایک بار ہاتھ چوکے محبت نہ بولو سبحان اللہ، نہیں بولے ڈٹ کے بولو سبحان اللہ۔
آئیے نوجوانوں توجہ کریں جے پروردگار نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ پروردگار نے فرمایا بندیاں ہر بندے دے کولوں اسی امتحان لواںگے، اے 5 امتحان ہر بندے نو دینے پینے۔ نوجوانوں اللہ دے نبی حضرت ابراہیم دا وقت آیا، انہاں تے 5 امتحان آئے، اللہ نے 5 امتحان بھیجے اللہ دے نبی ابراہیم نو امتحان دیون واسطے، انہاں دے وچ کامیاب ہون واسطے 120 سال لگ گئے پر وہاں حسین محمد دیا دوتریاں تیریاں محمد کولوں تبیشنا پڑھن تو میں قربان جاواں جدو 10 محرم دی فجر دا ویلا آیا وے نوجوان حسین دے ایک نہیں آیا کربلا دی سرزمین تے 5 کٹھے آئے نے صبح فجر دے ٹائم تو لے کے اثر بھی نہیں ہون دیتی حسین 5 ہی حال کر کے بکا ہے توجہ تو بولو سبحان اللہ۔ اللہ دے نبی ابراہیم نے 120 سال لگ کے 5 امتحان دیں دیا حسین ایکو دیاڑے دے وچ اثر بھی نہیں ہون دیتی 5 حل کر کے بکھا دیتے اور جیڑا نبی 120 سال لا کے 5 امتحانوں دے وچ کام ہو یاب ہوئے اللہ فرماتا قال انی جاعلک للناس اماما اسی تانوں لوگاں دا امام بنا چڑھیا ہے تے جیڑا فجر تو لے کے اثر بھی نہیں ہون دیندا 5 حل کر دیندا کیا او امام نہیں ہو سکدا؟ او امام لوگ کہندے نے لو جی تسی امام حسین امام کیوں کہندے نے او چلا ہو گئے ہیں مسجد دے مولوی نے تو امام کہنا ہے وہ جڑا نانے دے مسلے دے اتے کھلوتا ہے پھر وہ کوئی عام امام نہیں ہے جن نے اثر بھی نہیں ہون دیتی 5 حل کر کے بکھا دیتے تے عشق دیاں گلاں حضرت سخی سلطان باغو آپ دی روح تڑپی آپ کی فرماندے رہے مرشد والے بیٹھے ہو 10 محرم دا دیہڑا ہے جمعے دا دیہڑا ہے تے ویکھو کتنیاں برکتاں دے عظمتاں والے دن نے اے جیڑا دیہڑا وے تے دن بھی بڑیاں شاناں والے گزردے پے نے ہر بندہ ہاتھ چکی ایک بار محبت نہ بولے گا سبحان اللہ۔ آج تسی جس بازار گلی دے وچوں جدروں بھی گزرو گے تو آنو ویکھے گا لنگر حسینی تقسیم ہو رہا ہے وہ جڑے بندے میں ویکھے نے جڑے بندے او رو دا گلاس گنے دا رس جڑا ہوندا ہے وہ بندہ ماندا ہی نہیں ہے میں 60 روپے تو گھٹ دینا نہیں 70 تو اج وہ بھی فری بندا پیا وے وہ بندہ بھی فری پیا بندا بھی لنگر دئی جا رہے نے کچھ بھی ہو جائے لیکن یاد رکھیا جی اے تے عشق حسین دے نال اے تے پیارے حضرت سخی سلطان باغو کی فرماندے نے آپ فرماندے نے عشق حقیقی عشق حقیقی اور سویا جاننا جنہ قتل مشوق دے منہ اوچت والا ویکھاں اور راز مغیدہ اوتے جاسم اسے بنے او عشق نہ چھوڑا تے مکھانا موڑا پاویں سات تلواراں کھنے او سچا عشق حسینی علی دا باغو سر دیتے پر راز نہ اوے پنے
سچا عشق حسین علی دا باہو جنہ سر تے دے چھڑے پر راج نہیں پڑنے ہیں. ایسا عشق سنیا جے نوجوانوں. آئیے پچھلے جمعۃ المبارک تھے میں جس جگہ تے اپنی گفتگو نو چھوڑیا وقت تھوڑا میں اتھو ہی لے کے چلنا چاہنا. امام مسلم نو شہید کر دیتا گیا, آپ دے بچیاں نو بھی شہید کر دیتا گیا. میرے امام نو خبر کوئی نہیں. امام علی مقام حضرت امام حسین تردے آ رہے نے تردے رستے دے اندر کے شاعر ملیا فرض دوق یا فرزق اس کا نام ہے. وہ شاعر اہل بیت سی, محبت کرنے والا سی. حسین دے قریب آیا, قریب آن کے حسین نو کہنے لگا حسین تو آنو پتہ تو اڈے ویر امام مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا. آپ فرماتے نے مینوں کوئی نہیں پتا. انہیں کہ شہید کر دیتا گیا, میں کوفے دے بازاراں دے وچوں ہو کے آیا, میں ویکھیا تو اڈے ویر امام مسلم بن عقیل دا سر انور اور نیزے دی نوک دے اوتے لٹکدا میں ویکھیا آیا. حسین نے سر سجدے دے وچ رکھیا, اسے فقط سجدہ کیتا تے ایک کے دنیا کہن لگی حسین سجدہ کادا کیتا ہے. فرمایا میں سجدہ رب دی بارگاہ دے وچ اس واسطے کیتا یا اللہ تیرا شکر ہے کہ تو میرے ویر دا سر لٹکدا تے ویکھ کے آیا پر یزید دے سامنے جھکدا نہیں ویکھ کے آیا. یزید دے سامنے جھکدا نہیں ویکھ کے آیا. میرے امام علی مقام حضرت امام حسین تردے تردے ایک میدان آیا, چٹیل میدان. آپ فرماندے نے اے کیڑی جگہ پچھوں آواز ہے, یہ سنو کربلا کیا جاندہ ہے. میرے امام نے کہا علی اکبر پترا خیمے اتھے لال ہے. خیمیاں دی باری آئی کہ او ریت دا ٹبا. فرماندے نے علی اکبر پتر ذرا ریت دے ٹبے تو تے چڑھ کے زور دی بانگتے پڑھ ذرا. نہیں بولے محبا نہ بولو سبحان اللہ. سیدہ زینب قریب آئیاں, قریب آن کے کہنے لگیاں ویرا اتے جنگل ہے. فرمایا اسے جنگل چا جب منگل لان آیا. فرمایا میرا علی اکبر اتھے ایک اذان پڑے گا قیامت تک اتھے بانگا ہوندیاں رہن گیاں. اتھے انج دا سجدہ کر دیتا جائے گا قیامت تک اس دھرتی دے ہوتے سجدے کیتے جان گے. میری ملت نوجوانوں جس وقت خیمے لگ گئے امام علی مقام حضرت امام حسین اینج کر کے 7 محرم دا دیہاڑا آ گیا المکسر. تو یزیدیاں نے پانی بند کر دیتا, پانی بند کر دیتا گیا. میری ملت نوجوانوں ایک کوئی مذاکرات ہو رہے نے, حسین بیعت کر, جے بیعت نہیں کرنی پھر لڑائی واسطے تیار ہو جا, جنگ واسطے تیار ہو جا. میرے امام فرماندے نے حسین سر تے قلم کروا سکتا ہے پر اپنے پاک ہاتھ یزید دے ناپاک ہاتھاں دے وچ نہیں دے سکتا. المکسر اینج کر کے جدو نامی تے 10ویں دی درمیانی رات آئی نا, حسین آپ فرماندے نے عربی دے شعر پہ پڑھتے نے. جدو شعر پڑھتے پہ نے جنہ دا ترجمہ وائے دنیا تیرے نہ جن نے بھی یاری لائی تو او دے نہ دھوکھا ہی کیتا بھی. زینب فرماندیاں نے بے قاسم بے علی اکبر پتر ذرا دوڑ کے آ جے ویکھیا کہ میرا ویر کیویں دیاں گلاں پہ کردا ہے. اینج کر کے آپ نے تلوار دی ٹیک لگائی ہوئی ہے, اکھیاں بند نے گلاں پہ کردے نے. سیدہ زینب قریب کھڑیاں نے, تھوڑی دیر جب ٹھنڈی جی ہوا دا جھونکا آیا, جھٹکا لگا, اکھیاں کھولیاں. زینب فرماندیاں نے ویرا سچی دسی کی ہویا. فرمایا نانا آیا, نانا ملیا. نانے نے کہا پتر سویرے تھے میدان لگنا ہے. آکھیا پتر صبر کری. میری ملت نوجوانوں سیدہ زینب نے انج کر کے ویر دا چہرہ ساری رات انج کر اپنے ہتھاں دے وچ رکھیا تے ویکھ کے فرماندیاں نے اج آخری رات ہے. آکھیا اج آخری رات ہے. آپ دی اکھاں دے وچ آنسو نے تے فرماندیاں آ ویرا پھر دکھ سکھ دیاں گلاں کر لیے. ساری رات زینب نے ویر نو تکیا. حسین قرآن پڑھی جا رہے, حسین قرآن پڑھی جا رہے ہیں. سیدہ زینب کی فرماندیاں نے میاں صاحب فرماتے نے شالا راتی شالا راتی محرم والی شالا محرم والی سابر آدی تھی دل نہ چڑھے نا رات مکے عجیب میرا ویر جدا نہ تھی
نوجوانوں پو پھٹی حسین نے علی اکبر نو بھیجیا بھیج کے آکھیا پتر علی اکبر جا تو میری فوج دا سپاہ سالار ہے جا میدان دے اندر ذرا جائزہ لے کے آؤ علی اکبر کربلا دے میدان دے اندر آئے چکر لگا کے واپس بابے دے کھول گئے گھوڑے تو تھلے اتر کے اپنے بابے نو جپا مارے آؤ تے مار کے روندے نے حسین کے اندر پتر علی اکبر روندہ کیوں میں اکھیاں بابا میں کربلا دے میدان دے اندر ویکھیا ایک وڈیری جی مائی چٹی چادر لا کے میدان پیاں صاف کر دیاں نے میدان صاف کر دیاں پیاں نے اکھیاں انہیں درد دے نال روندیاں پیاں نے بابا میرا بھی رومن نکل گیا حسین فرماندے نے پتر علی اکبر تینو پتا بے او مائی کون ہے آکھیا بابا نہیں پتا پر بڑے درد نال روندیاں پیاں دن آکھیا علی اکبر پتریو میری ماں فاطمہ آئی جدو میں ترن لگا سا میں ماں دی قبر تے گیا میں آذری دیتی آکھیا ماں نہیں میں تر چلے آواں حسین نے واپس نہیں آنا میری ماں دی غیب تے پچھویں آواز آئی آکھیا پترا نارو بھی صبر کرنا آئی جدو کربلا دے میدان دے اندر تو گوڑے تو تھلے ڈگن لگے گا تو تھلے نہیں ڈگے گا تھلے تیری ماں فاطمہ دی چولی ہوئے گی نوجوانوں توجہ کریں آجے میں کہنا درد بیان کراں ادھر میرے امام علی مقام حضرت امام حسین ترن لگ دینے جدو سویرے میدان لگ گیا نوجوانوں جدو بھی آپ تر دینے اور اوپر کے غلام آ جان دینے وہاں بن عبد القلبی نوجوانوں وہ بھی آ جان دینے ایک ایک کر کے سارے جا رہے نے آندھنے حسین تو سانی جانا اسی پہلے جاواں گے نوجوانوں ادھر جڑے سارے جا رہے نے حضرت عباس حسین دے قریب آئے آن کے آنکھیں لج پالا سارے جا رہے نے منوں بھی اجازت دے آجے میرے امام نے اپنے ویر عباس سنو سینے دے نال لایا لا کے آنکھیں ویرا میں تینو نہیں جان دینا آکھیاں میں نہیں جان دینا نوجوانوں توجہ کرے آجے کیونکہ لاشاں تو ڈھوندا پیا میں کربلا دے میدان دے اندر میرے کلے دے کھولو علی اکبر دا لاشاں نہیں چکے آ جانا او ویرا تینو میں نہیں جان دینا او پائی تے پائی ہندے جے نوجوانوں اختلاف تھوڑا جیا بھی ہو جائے اور رفع دفع کریا کرو اور معافی تلافی کریا کرو نوجوانوں کٹھے رہیا کرو حسین دا بی عباس انج کر کے آندن لج پالا اجازت دے دے ادھر خیمیاں دے اندر نوجوانوں توجہ کرے آجے اور سکینہ نکھے نکھے بچے سکینہ دے دوالے نے آندن سکینہ پیاس لگی ہے اپنے بابے نو بیچے آجے ساڑھے واسطے پانی لے کے آئے سکینہ فرما دیا لے آدھیاں نے کوئی بھی میرے بابے نو تنگ نہ کرے آجے میرا بابا پہلے ہی بڑا دکھی ہے میرے بابے نو پریشان نہ کرے آجے نوجوانوں توجہ کرے آجے سکینہ بول کے آدھیاں نے اور جو میں چاچے دی بھی بڑی پیاری ہوں میں اپنے چاچے نو کہنی ہوں سکینہ تریاں چچا یا بات دے خیمے دے اندر آئیاں آدھیاں نے چاچا جان سنیا میں حوضے کوثر دے اچھی مالکاں آکھیاں نہیں تھی تیرا نانا مالک
آکھیا پر سکینہ پیاسی کیوں ہے سکینہ پانی کیوں نہیں پیتا آپ فرماتیاں نے چچا جان جایا جے پانی لے کے آیا جے عباس نے سکینہ نو سینے دے نال لایا لا کے آکھیا نیتی میں پانی تے لے آ دیواں پر تیرے باپے نے جاون نہیں دینا نوجوانوں سکینہ فرماتیاں نے آندیاں نے چچا جان ایک واری منو باپے دے خیمے چلا جاؤ میرے چہرے تے کپڑا کر کے جڑے ویلے عباس نے سکینہ دے منہ دے اتے کپڑا پایا حسین دے خیمے دے بچ گئے حسین نے اپنے پیری عباس نو ویکھیا فرماتے نے عباس ویرا کدھر آیا میں آپ بولے کوئی نہیں کپڑا پیچھے کیتا سکینہ نے آکھیا بابا جان میرے چاچے نو پانی لینا بھیجیا دے سکینہ نو جفا ماریا مار کے آکھیا نیتی جو میں تینوں کونوں اپنے پیر علی اکبر تی جدائی برداشت نہیں میرے کونوں عباس ویر تی جدائی برداشت نہیں نوجوانوں ینچ کر کے عباس کہندین لچ پالا منو اجازت دے آجے سکینہ روندی ویکھی لئی جاندی حضرت میرے امام حسین فرما دینے آندنے نا نا تو میری فوج دا سپاہ چلا رہے آکھیاں لچ پالا کیڑی فوج دی گل پہ کر دے ہو سارے ایک ایک کر کے تر گئے کوئی بھی نہیں جے بچیاں میرے امام نے انج کر کے اپنے ویر عباس نو آکھیا نا نا آکھیا لج پالا کل قیامت دیانے ماں باپے نو کیڑا منہ وکھاواں گا قاسم نے اپنے سینے دے پھٹ وکھا لینے علی اکبر نے لٹی جوانی وکھا لینی ہے آنا محمد نے اپنے جسم دیاں بوٹیاں وکھا لینی ہے میں باپے علی نو کی جواب دے مانگا میرے باپے نے آکھیاں سی پتر عباس حسین دیاں راکھیاں کرنیاں لی آکھیاں لچ پالا اجازت دے آجے حسین نے عباس نو کٹ کے سینے نہ لایا تلا کے آکھیاں ویرا میں تینو اجازت دینا وا ایک ہاتھ دے اندر ذوالفقار گیدری دوجے ہاتھ دے اندر اللہ میں نوجوانوں توجہ کرے آجے جڑے ویلے عباس نے انجی کر کے قدم چکے آؤ سکینہ آ گئی آؤ نکی جی مشک چاچے نو پیش کی تھی آکھیا چاچا جان پانی لا کے آیا جے حضرت عباس فرماتے نہیں سکینہ میں پانی لے کے آواں گا تیرا میرا وعدہ پکاوے جے پانی نہ آیا تیرا چاچا بھی نہیں آئے گا حسین نے اپنے پیر عباس نو توڑیا جدو پہلا قدم رکھیا حسین نے پچھو آواز ماری آکھیا عباس پیرا رک جا عباس نے مڑ کے پیچھے ویکھیا حسین نے بیکی آکھیا جاؤ دوجا قدم چکیا حسین نے پھر آواز دیتی پھر عباس نو ویکھیا آکھیا پیرا جاؤ تیسری بار پھر آواز دیتی عباس ویکھے آندن حسین پیرا لگدا دل نہیں کردا پیا پیر نو بھیجن لئی جفا ماریا متھا چومیا حسین رو کے آندن عباس پیرا منو جاندی وار پیر آکھ لے پھر کسے نو منو پیر نہیں آکھنا آکھیا رج کے ویکھ لین دے نوجوانوں کتاباں دے وچ لکھیا وے جڑے ویلے عباس انج کر کے انہاں نوجوان یزیدیاں دی انہاں یزیدیاں دے لشکر دے وچوں نکلے نے نہر فرات تے پہنچے نے انج کر کے گھوڑے دا منہ قریب کیتا گھوڑے نے
پانی لئی پیتا اپنی بولی دے میں چویں کے اندر لج پالا آج کوئی بھی جانور پانی نہیں پیوے گا پہلے سکینہ پیون گیا میرے امام نے چلو پانی دا بھریا لبان دے قریب کیتا انجی کر کے سکینہ دی یاد آ گئی آپ نے پانی چھوڑیا مشک سے بچ پانی بھریا بھر کے حسین جڑے ویلے چلن لگے نے نوجوانوں انج کر کے آواز آئی انہیں آکھیا یزیدیاں نے اج عباس پانی لے کے چلا گیا قیامت تک دھرتی تے کوئی یزیدی نہیں جے رہنا حملہ کرے آجے ایک ظالم نے حملہ کیتا حضرت عباس دا سجا بازو قلم کر دیتا گیا حضرت عباس آپ نے علم دوسرے ہاتھ وچ پھڑ لیا نوجوانوں مشکیزہ بھی پھڑ لیا ظالم نے دوسرا وار بھی کیتا نوجوانوں بازو ڈگ پیا جھنڈا بھی ڈگ پیا تلوار بھی ڈگ پئی مشکیزہ دنداں دے وچ لے لیا حضرت عباس جڑے ویلے جاندے نے نوجواناں تیراں دی بارش ہوئی جدو تیراں دی بارش ہوئی ہے سکینہ سامنے خیمیاں دے وچ کھڑیاں نے آندیاں نے بے علی اصغر چاچا پانی لے کے آ رہے آئی جدو سکینہ نے چاچے دے ہوتے بازو ٹک دے ویکھے آکھیا دعا کرو پانی لئی آندا تے نہ آوے میرا چچا یا پاس آ جاوے گھوڑے تو تھلے ڈگن لگے نے عباس سنے جی کر کے آواز ماری ادھر کھلی یا یخی حسین ویرا منو پھڑے آجے میرے امام نے عباس نو آواز ماری مار کے کی آندن ویرا عباس آندن ویرا عباس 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 امام نے کمر تے اتے ہاتھ رکھ لیا میرے امام نے اپنے لک نو پھڑ لیا پھڑ کے آندے نے جا ویرا عباس حسین دا لک توڑ کے رکھ دتائی حسین گھوڑے تو تھلے ڈگ دے پین تیراں دی بارش سینے دے اندر تیرنے سینے دے اندر تیرنے نوجوانوں پھر میں نو کہنا پے گا کلا شیری ہکو کلا شیر علی دا تے دشمن سجے کھبے 360 وہ جان بدلتے تیر عباس نو بجے پھر خیمے بچھو آئے زینب بولی ویر عباس نو سدے موڑیا میرے بابل جایا اسی پانی پی پی رجے یا حسین ڈٹ کے جواب
یا حسین یا حسین یا علی یا علی میں قربان جاواں خدا دی قسم بابے بابے ہی ہوندے نے ایک وہ بابا سی حضرت ہانی جنہاں کی جان جاندی تھور جاوے پر مسلم نہیں دے مانگا نوجوان ایک دو جل ویکھن دے ماریے یا نہ ماریے نا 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 معاشر دے میدان دے بچے یہ نعرہ بجنا ادن بھی آکھنا ہے اوے نظرہ چکا لو جی کی ہویا ہے محمد دی بیٹی فاطمہ آ رہی جے اوے پیچھے ہٹ جو کی ہویا ہے جنت دے سردار حسن تے حسین آ رہے دے اوے پیچھے ہٹ جو کی ہویا ہے علی آ رہے نے اتھے تے سارا کام ان ہستیاں دا جنت جنہ دیئے دین جنہ دا جنہ ساڑی چولی دے وچ مفتل آگے رکھ دیتا بھی لیکن اسی قدر نہیں کر دے میرے امام تھوڑا جے آگے کے ایک بازو چکیا دوسرا بھی چکیا سینے دے نال لایا تے جو لاشا وکھیا نا عباس دیاں کھان دے وچ آنسو آپ دے چہرے دیتے خونے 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 خدا دی قسموں کی میں ڈگیا ہوئے گا آج بندہ ڈگے نا سب تو پہلے دے ہاتھ لگ دینے انہاں دے ہاتھ ہی کوئی نہیں سن کس درد دے نال عباس ڈگے ہونگے جھولی دے بچ عباس کا ساتھ رکھیا تے پتہ کہ آندے نے حضور گستاخی معاف کاش میرے ہاتھ ہوندے میں اپنے ہتھاں دے نال خون پیچھے کردہ میری آنکھیاں تو خون پیچھے کرے آجے میں جاندی بار اپنے مرشد دا دیدار کرنا چاہنا حسین مرشد مننے آجی حضرت عباس نے یاد رکھے آجے جدو اکھاں دے بیچے اکھاں پائیاں آکھے ایک ہوئی میری آخری خواہش ہے میری لاش خیمیاں دے بیچ نہ لے کے جایا جے کیوں آکھے سکینہ پوچھنا چاچا پانی لین گیا سی میں کی جواب دے مانگا حسین میری ملت نوجوانوں میں کیڑی گل سناما میرے امامی علی مقام حضرت امام حسین آپ ان کر کے جدو لاشاں ڈورے نے آپ باہر نکلے کہ شتر سوار آیا اس شتر سوار نے بیکھیا ہر پاسے لاشاں ہی لاشاں نے وہ بیکھی ہوتا دل گھبرائے خونے وہ جلد جنال امام حسین دے قریب آیا قریب آن کے کہنے لگا میں نے دسو تو آٹے بچ حسین کیڑا ہے آپ فرمان دے نے کس حسین دی گل پیا کرنا ہے انہیں کہا او مدینے والا حسین آپ فرمان دے نے مدینے والا سی ہم تے قیامت تک کربلا والا حسین رہے گا انہیں کہا کی گل ہوئی میں سمجھیا نہیں آپ فرمان دے نے میں حسین ہاں انہیں کہا میں من دے نہیں تسی حسین ہو پوچھیا کیوں انہیں کہا جی میں جیسے حسین ہوں مدینے میں ویکھے عظیم وہ دی داڑھی دے سارے وال کالے سن تو آڈے دے سارے چٹے ہو گئے نے حسین نے وہ بازو پکڑ کے اپنے جوان پتر علی اکبر دے لاشے تے لے گئے فرمانتے ہیں جس تا جوان پتر چلا جائے وہ تا ایک وال بھی کالا رہ سکتا ہے میری ملت نوجوانوں آپ فرمانتے ہیں کون ہے کتھوں آیا ہے بول کے اندر میں مدینے ہوں آیا آپ فرماتے ہیں مدینے والے اندر کی آلے نجپالا تو آڈا میں خط لے کے آیا ماں تو آڈا میں پیغام لے کے آیا ماں میرے امام فرماتے ہیں کیڑا پیغام لے کے آیا انہیں نوجوانوں انہیں کہا جی میرا پتر 6 مہینے دا وہ بیمار میں مدینے گیا تے میں دوائی لے کے جدو چلن لگا دل کتا میں محمد دے روزے تو حاضری دے ماں جی میں محمد دے روزے دے قریب گیا کہ میں چھوٹی جی بچی ویکی پردہ دار محمد دی قبر دے نال لپٹ کے روندیاں پہیاں نے اکھاں دے بیچی آنسو نے میری ملت دے نوجوانوں آپ دیاں اکھاں دے بیچ آنسو نے جس وقت اکھاں دے بیچ آنسو روندیاں پہیاں نے پتہ کی آندیاں نے سب پردیسی ہائے وطنی آئے تو بھی اکبری ماڑی محرام وعدہ کر کے میرے بابل جایا میری لین نہیں آیا سارا میرے امام نے اندھی کر کے نوجوانوں فرماتے نے کی بنے آؤ وہ بول کے اندر لج پالاؤ جدو میں بچی دے قریب گیا انہیں آکھیا پیچھے ہٹ جاؤ میں سید زادی ہوں میرے پردے دا خیال کرنائی میں ہاتھ جوڑ کے آکھیا نہیں بچی بیٹی جس خاندان دا تسی چشمو چراغو میں نوکاروں تسی کانوں انہیں آکھیا میں
حسین دی بیٹی سغراواں مینوں بابے دیاں یاداں پیاں آندیاں نے اے میرا پیغام لے جاؤ میرے بابے نوں آکھیا جے بابا سغراں دا دل نہیں لگدا پیا جلدی آ جایا جے لجپالا میں سغراں دا خط لے کے آیا پیغام لے کے آیا میرے امام نے انج کر کے خط نو سینے دے نال لایا چومیا چوم کے حسین نے کھولیا کھول کے آپ نے کی ویکھیا وچ لکھیا ہویا وے بابا پردے سنتیاں دے نال انج نہیں کریدا تھلے لکھیا ہویا وے پھپھی زینب تہاڈا دل نہیں کردا پیا تسی آ جاؤ تھلے لکھیا ہویا وے آکھیا نی سکینہ تینوں باجی دا خیال نہیں آپ پیراں وچ وسنی ہے میں پیچھے کلیاں تھلے لکھیا وے میرا علی اکبر ساریاں پہلا دے پیر عید دے اٹھے آئے بڑی عید بھی گزر گئی پر ویرا تسی لئی آئے تسائیں آکھیا سی میں آواں گا لین واسطے ویرا نہیں آئے میری ملت نوجوانوں ادھر میرے امام علی مقام حضرت امام حسین آپ خیمیاں دے بچوں نکلے ایک چیخ دی آواز آئی خیمیاں دے بچوں واپس گئے ویکھیا سکینہ ماں دی گودی دے اندر نے آکھیا لجپالا بیٹی نو جگا کے جایا جے حسین فرماتے نے کی بنیا میں آکھیا تسی جان لگے سو اے رو رو کے بیہوشی ہو گئی ہے میرے امام نے بیٹی نو انج کر کے پیار کیتا کر کے آکھیا نیتی ہے جان دیوار پاپے نو مل لے پھر مینوں کسے نے پاپا نہیں کہنا میرے امام نے بیٹی نو زینب تے حوالے کیتا آکھیا نہیں زینب پہنے میں تر چلیا میری بیٹی اٹھے سلام دے آجے جدو آپ ترن لگے نے پچھو آواز آئی بابا نہ جایا جے بابا نہ جایا جے علی اکبر پیر گیا بڑ واپس نہیں آیا قاسم گئے واپس نہیں آئے آنو محمد گئے واپس نہیں آئے میرا چاچا بھی گیا واپس نہیں آئے بابا تسی نہ جایا جے میرے امام خیمیاں چی آئے بیٹی نو سینے دے نال لایا لا کے پیار کیتا کر کے آندن تھیے میں تر چلے آماں تم اپنی امی دے کول رویں گی سکینہ نے پاپے نو چپا ماریا مار کے آکھیا پاپا جان دیوار منو اینا دس دے وہ یتیم کنو کھندین میرے امام نے بیٹی نو سینے دے نال لایا لا کے آکھیا نیتی ہے جنہ دے باپ تر چاول انہاں نو یتیم کھندین سارے خیمیاں دے وچ آواز آ رہی ہے سکینہ یتیم ہو چلی ہے میرے امام نے اج کر کے بیٹی نو زینب دے حوالے کیتا حسین کربلا دے میدان دے اندر سارے دے دیتے حسین جا رہے نے سکینہ دیاں نی پھپھی اماں مینوں چھڈیا جے میں چاندی وار اپنے پاپے نو تک لواں تانوں پیر نہیں چے لبنا مینوں پاپا نہیں چے لبنا شالا مرنا پیر کسے
شبیر کی زینب تے نہ ہولی نمانیاں بنا جس بین دا او ویر نہ کوئی او سکھی دنیا تو لینا میرے امام علی مقام حضرت امام حسین کربلا دی سرزمین تے پہنچے. آپ نے اپنی گردن کٹوا دیتی. شاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین، سرداد نداد دست در دست یزید حقا کے بنائے لا الہ است حسین. خواجہ معین الدین چشتی اجمیری فرماندے نے حسین بادشاہ، حسین شہنشاہ، حسین دی حکومت دلان دے اتے بھی ہے، حسین دی حکومت ساڑھے سران دے اتے بھی ہے، حسین دی حکومت زمین دے اتے بھی ہے، حسین دی حکومت جنت دے اتے بھی ہے. آپ فرماندے نے حسین او حسین ہے جڑا دین بھی ہے، پر جدو دین نو پناہ دی لوڑ پئی میری ملت نوجوانوں پھر حسین نے دین نو پناہ دیتی. آپ فرماندے نے آپ نے اپنی گردن تے کٹوا دیتی، پر یزید دے ہاتھاں دے وچ ہاتھ نہیں دیتے، کیونکہ کلمے دی بنیاد یاد رکھیا جے امام علی مقام حضرت امام حسین نے آپ نے کلمے دے سم یاد رکھیا جے تذکرے نو کلمے دے اس بلندی نو نیچے نہیں ہون دیتا. جنہ حسین تے پانی بند کیتا، جنہ حسین دے تے ظلم کیتے، خدا دی قسم انہاں دا نام و نشان مٹ گیا. لیکن جس حسین نے صبر کیتا حسین آج بھی زندہ باد ہے، حسین آج بھی زندہ باد ہے. سارے ایک بار رل کے محبت نال سلامی پیش کرو. کلمے دے وارثانوں، کلمے دے وارثانوں، ساڈا سلام ہووے. کلمے دے وارثانوں، کلمے دے پڑھیے، کلمے دے وارثانوں، کلمے دے وارثانوں، ساڈا مغوبے جنتی دے مالکانوں، جنتی دے مالکانوں، ساڈا سلام ہووے. کلمے دے وارثانوں ہویاں نے جیڑیاں بھی کربل دی ریتیوتے، ہویاں نے جیڑیاں بھی کربل دی ریتیوتے. اونا تلاوتانو، اونا تلاوتانو، ساڈا اللہ کریم دی بارگاہ دے اندر دعائے خال کے کہنا سانو سب نو حسین دے نال پکی تے سچی محبت کرنے دی توفیق عطا فرمائے. واخر دعوانا ان الحمدللہ.